اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ میرا انہاں بھیڈاں بکریاں توں جھنڈا چھٹ وینا اے۔ کے کراں تے کینوں اے اپنا منہ وکھاواں؟ کیونکہ میں آں ایالی وکھری ٹائپ the, وکھری ٹائپ the. ہاں، ہاں، ہاں۔ چلو۔ اگے گانے تے بجانے ایڈے سوہنے ہوندے ہن، ہن کوئی ککھ دا مزہ نہیں، دل ہی نہیں آہدا۔ نور جہاں دے گانے ہوندے ہن، نیسر بھٹی۔ ایہہ بھیڈاں اڑیاں ڈھولے ہوندے ہن۔ ہاں، او ڈھولے سنن والے ہی مر گئے تے آکھن والے ہی مر گئے۔ نیسر بھٹی آہدا ہوندا ہئی، سچا سودا پیار جھوٹ نہیں بولنا، سچا سودا پیار جھوٹ نہیں بولنا، تیرے نال میں بھیت نہیں او کھولنا۔ ہن عالم صاحب آن، او میں نیل کرائیاں، نیل کاں میرے تن من نیلو نہیں۔ او ہو ہو۔ اچھا۔ میں نیل کرائیاں، نیل کاں میرے تن من نیلو نیل، اوئے میں سودے کیتے دلاں دے، سودے کر لئے دلاں دے، میں دھر لئے نین وکیل۔ مڑ ڈھولے ہوندے ہن۔ ہے اڑیا اڑیاں نی بھیڈاں، جا پہنچیاں نی چوتھے اسمان تے۔ آہ، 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 کو، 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 کو۔ او کربالا رزق، او میرے نال ایں نہ کیتی کرو۔ اتفاق نال چلیاں کرو، اتفاق نال۔ میں بڈھڑا بندہ، تساں مینوں بھجائی ودی ہو۔ ہک جا تے چلو آ۔ ابا! ابا! ہاں۔ توں کی نرگس بنی ہوئی ہے؟ ہیں؟ ناشتہ تیرا ٹھنڈا ہو گیا ہے۔ روٹیاں پکا پکا میں تھک گئی ہاں۔ لبھدی، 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 لبھدی میں ایتھے آ گئی ہاں۔ ابا صاحب اگوں گانے گان شروع ہوئے نے۔ بیٹا، بیٹا، گل سن۔ کدی توں بھیڈاں چرا کے ویکھ، تینوں پتہ لگے، ساہ نہیں لین دیندیاں۔ تے ابا جی، میں تہانوں کنے واری آکھیا ہے کہ تسی ہن اس قابل نہیں رہ گئے۔ میرا مطلب ہے کہ تسی ہن بڈھے ہو گئے ہو۔ اینا مینوں اگے ماریا لتر میرا پتر، انہاں دی واہی اچ بھیڈاں پے گئیاں۔ توں بھیڈاں ڈک تے میں روٹی کھا کے آ وینا۔ ہاں۔ ٹھیک۔ تے نالے طبیعت صحت دا اپنی دا خیال رکھیا کر ابا، میں کلی جنی کدھر کدھر ہوواں گی؟ ہن ویکھی توں کدھر۔ سب توں زیادہ ٹینشن مینوں تہاڈی صحت دا رہندا ہے۔ اے مینوں گولی مار میرے پتر، میری قسمت ہی اے بھیڈاں لکھی ہوئیاں۔ میں روٹی کھا لواں، توں انہاں نوں چرا تھوڑا جیہا۔ چلو، ٹھیک ہو گیا۔ بھیڈاں وی مینوں لگدا کہ بھیڈاں رہ کے ابے نال نا، ابے دیاں ہی ہو گئیاں۔ کوئی جگہ نہیں دیکھدیاں، دل کردا جتھے مرضی وڑ جاندیاں۔ مرو، ابے دا انتظار کرن لگ پئیاں او تسی۔ اگے ہو کے کھا لوو، کلہنیو جیو۔ پتہ نہیں ابا کی چاہندا ہے تے دوسریاں بھیڈاں کی چاہندیاں نے۔ اوہو، تہاڈی پھپھی دا جنازہ ہے۔ کھلو کے دعا کرنا۔ مینوں تاں لگدا توں تاں اونج ہی بیمار ہوئی پئی ایں۔ ٹردی نہیں اگے پئی۔ اوئے، اوئے کنجرا، توں کون اے وے؟ مرے وے، رک جا وے۔ ہائے ہائے وے چھوٹیا، لت وت، چپ کر کے تے میری گل سن۔ کی گل اے وے، توں میری بھیڈ چوری کرن آیا ایں؟ ہاں۔ کی ہاں؟ اچا بول وے، تے رک وے۔ اوئے گل سن میری۔ کی لینا پیا ہیں؟ تینوں سزا ملے گی میریاں بھیڈاں دے وچ آن دی۔ ٹھیک اے نا؟ اپنے کن پھڑ کے نا ایتھے بیٹھکاں کڈھ۔ جنی دیر میں نہیں جاندی نا، اونی دیر توں بیٹھکاں کڈھ۔ نہیں تے ایہہ سوٹی ویکھنا نا، مار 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 تینوں میں زمین تے وچ واڑ دینا۔ چل۔ وے تیزی چ کڈھ وے۔ کن پھڑ۔ بیٹا خیر تے، کیوں اینوں ایہہ بیٹھکاں کڈھیندی کھلی اے؟ ابا جی، تہانوں پتہ اے؟ ہیں؟ ایہہ اپنیاں بھیڈاں دے وچ ہیگا سی۔ اوئے، اٹھو۔ مینوں لگدا اے ددھ چوری کردا اے، ابا جی۔ نہیں، نہیں، او 4 لیٹر دے کولر آ۔ مینوں ایہہ دسو، تیرا ایتھے کی کم اے بھیڈاں دے وچ؟ ہیں؟ گل سن، بھیڈاں چرا لینا، بھیڈاں؟ ہاں، چرا لینا۔ اچھا۔ ابا جی، تہاڈا کی مطلب اے؟ اگر ایہہ بھیڈاں چرا لیندا تاں تسی میرا ایہدے نال ویاہ کر دیو گے، گلر جیہے دے نال؟ ہیں؟ چل وے، کجھ تیری ماں کھواندی پیاندی نہیں سی تینوں؟ ہیں؟ وے دناں توں پہلے لمک گیا ہیگا توں۔ اک تاں 2 منٹ میرا پتر، سٹاپ۔ تینوں میں کسے اس گھر دیواں نا، جتھے توں تھوڑی کرخت اے۔ ابا جی، میرا ناں تسی سونیا جٹی رکھیا اے، میں شی جوان جٹی۔ ایہہ کی اے گلیلا جیہا؟ وکھرا ای تسی۔ انج جیویں جگ دے نال گلاس ہوندا اے۔ بیٹا، رشتہ بندہ اوتھے دیوے جتھے ساڈا رعب ہووے۔ اگلیاں دا رعب ساڈے اتے، فائدہ کیہڑا؟ ابا جی، میرا ویسے وی بڑا رعب اے، ٹھیک اے نا؟ توں میری سن، توں گھر جا۔ ایہدے نال میں شادی تیری کرنی کرنی اے۔ ایہہ بھیڈاں چرائیسی، توں گھر رہسیں، میں حقہ بھکا کے گھر چھکساں۔ ابا جی، میں خودکشی کر لیساں، پر میں ایہدے نال شادی نہیں کرساں۔ ایہہ شادی تینوں کرنی پوسی۔ اور میرا فیصلہ اے، اٹل فیصلہ، بس۔ ایہدے نال تاں تسی مینوں جدوں پیدا ہوئی سی، تسی اودوں ای گلا دبا دیندے میرا۔ وڈیاں دی سوچ جیہڑی اچھی ہوندی اے، توں گھر جا۔ ابا جی، اینوں ویکھ کے تہاڈی سوچ وی چھوٹی ہو گئی۔ دُر پھٹے منہ تیرا وے، ایڈے جیہے دولہے دا۔ میں کوئی نہیں شادی کرنی، اللہ پار۔ دیکھ اوئے، تیرے مگر میں اپنی نرون دھی، سوہنی دھی، چاندی دھی، دُدھاں تے مکھناں دی پلی ہوئی، بھیڈاں دے دُدھ پی پی کے۔ میری سن، میں تیری شادی کرائیندا پیا ایہدے نال، ٹھیک اے؟ ٹھیک اے۔ بھیڈاں توں آکھیا میں چرا لینا۔ چرا لیساں۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ آ سوٹی چا، بھیڈاں چرا۔ تیری میری دعا خیر، کر اتاں ہتھ۔ چا۔ ہائے، آئے حویلے دا چغل میری منگیتر نوں تے ولائی کھلوتا۔ ایہہ تے کیتی کھلا بڈھڑا۔ ایہہ تاں میں کدی ہون ای نہیں دیندا۔ ایہہ تاں کدی ہو ای نہیں سکدا پئی میری منگیتر بڈھڑا اگاں دیوے۔ میں ایہدے نال مک لیساں۔ ایہہ جیہڑی دعا خیر کیتی کھلا اے، ایہہ میں اتھاں ای ختم کریساں تے اتھاں ای مکائیساں۔ مینوں جموں گنجا آہدن۔ میں ایہدا بندوبست ہنے کرینا۔ ہیلو۔ اچھا بوا، کھلوتا تے بھج وگ، جے بیٹھا تے اٹھی کھلو، جتی پا، بلکہ میں تاں آہنا جتی پا ای نہیں۔ جتنے اپنے دوست بیلی سارے سد کے ایتھے کماند دے وچ، شلو والی بینی دے وچ، نال والے نکر تے جیہڑے کماند، اتھے پہنچن والی کر، میری زندگی دا مسئلہ اے۔ ایہہ نہ ہووے کہ تہانوں لیٹ ہو جاوے اتے میری زندگی برباد ہو جاوے۔ فٹافٹ آون دی کرو، میں تہاڈی انتظار وچ ہاں۔ ابا، میری گل تے سن لے۔ ابا، توں کیوں اپنی مینوں ضد دی سولی تے چاڑھیا ہویا اے؟ او میرا پتر، گل سنو۔ میں چبل پیو تیرا نہیں۔ میں آہنا بھئی میں دھپ تے نہ سڑاں، توں گھرے رہویں، گھر والا تیرا ایڈا سارا ہووے، چھوٹے چھوٹے کچھیاں ہوندیاں، چھوٹے چھوٹے کپڑے او دھوویں، آ گئی سمجھ؟ تینوں زیادہ اوکھا کم ای نہ کرنا۔ جے لڑے تیرے نال تے چا کے کندھ چ رکھیں۔ ابا جی، میں ایہدے نال شادی نہیں کرنی۔ جیہڑا تسی میرا پہلا منگیتر ویکھیا سی نا، میں اوسے نال ای شادی کر لاں گی۔ بھاویں او چور اے، اچکا اے، سر توں گنجا اے، جو وی اے۔ ابا جی، اوہدا میرا سائز تے بندا اے نا۔ ایہدے نال شادی کر لواں تے مڑ کے مینوں بچے دی وی ضرورت نہیں پئے گی۔ او میرا میریاں سہیلیاں کی کہن گیاں ابا جی؟ سہیلیاں نوں نہ وکھائیں، اساں نوں کوئی گھر وسو تے رہن دیونا۔ بس دھپ تے مردا رہسی۔ میں کوئی نہیں ابا جی، میں ایہدے نال پرنینا کوئی نہیں۔ میں ساری مر جاواں سی، ایہدے نال نہیں میں پرنینا۔ میں کی کراں تے کدے جاواں؟ باقی توں گھر جا، ایہہ روونا پٹنا گھر ونج کر۔ میں اوہدا پتہ کر کے تینوں ڈیٹ دتی آ، میں برات کداں توں لے آونی اے۔ آ لیا ابا، میرا ایہدے نال جنازہ کڈھ دے۔ او میرا پتر، گھر دے وچ او سرہانا نہیں ہوندا، مہمان آ ویندے۔ چا کے اپنا دولہا چا دیویں۔ ابا نہیں، کوئی نہیں ایہدے نال پرنینا۔ او سرہاندی رکھ لیسن۔ ابا، تینوں سمجھ کیوں نہیں آندی پئی میری؟ میرا اٹل فیصلہ اے، میں شادی کرنی اے تیری تے اسے بندے نال کرنی اے، کیونکہ بھیڈاں چریسی بھیڈاں، میرا جنڈا چکسی، میں آپ ساری زندگی دھپ تے سڑاں، بس۔